بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ اگر جنت میں جانے کا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا ارادہ ہے تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا ارادہ ہے تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا، محمد کی غلامی کا، اور جس دل میں محمد کی الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ ہر قسم کی حمد و ثنا، تعریفات، تمہیدات، کبریائی، بڑھائی، یکتائی، شانشائی، بادشاہی اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شے دا خالق، مالک، غوث اعظم، مدبر الامور، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے۔ لکھا کروڑا اربا کھربا بے حد و حساب لا تعداد انگن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون مقام مہر درخشاں حبیب کبریا والی بطہا نور الہدا شمس الزہا بدر الدجا خیر الورا احمد مجتبا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بلند و بالا واسطے۔ ساتھیوں، دوستوں، بزرگوں، پردہ دمدر سماعت فرمانے والی میری روحانی معززات، مکرمات، ماں بہنوں، جو آیت مقدسہ متحرہ میں تواڈے سامنے تلاوت فرمائی، اس آیت کے اندر اللہ مالک رب رحمان تینوں میں کائنات والے ایک میسج کے پیغام دے رہے کہ کائنات والے ہو، پیغمبر علیہ السلام دی محبت دا دم برنے والو، آقا علیہ السلام دے نال محبت دا دعویٰ کرنے والو، حقیقت دے اندر محبت اس انسان نو یہ جنہوں آقا علیہ السلام دی سنت دے نال پیار، جڑا بندہ پیغمبر دی اتباع کردہ وہ حقیقی معنی دمدر میرے آقا علیہ السلام دے نال محبت کردہ۔ میں چھوٹی جی مثال دے کے اثر کرے نہ کرے، سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد۔ ایک انسان اپنے والد محترم نو کہے کہ ابو جان تاڑے نال محبت بڑی، تاڑے نال پیار بڑی، تاڑے نال عقیدت بڑی، لیکن جدو والد باپ کوئی گالے آکھے تے دل دے اندر گھٹن محسوس کرے، باپ دی گال نو نہ منی، کوئی بھی صاحب عقل، صاحب بصیرت اس نو محبت دا نام نہیں دے۔ کیوں کہ جس دے نال محبت ہوندی ہے نا، پھر انسان دا دل و ادب کردہ، دل و احترام کردہ، دل دے وچوں دے واسطے گھٹن محسوس نہیں کردا، او دے آکھے لگدا، او دی فرما برداری کردا۔ کہ حقیقت کے اندر محبت کرنے والے جدو میرے آقا علیہ السلام دی اتباع کرنگے، فرما برداری کرنگے، تو کل قیامت والے دن اللہ تعالی ایسے لوگانو انبیاء، شہداء، صدیقین، صالحین دا ساتھ عطا، انہاں دا اللہ ساتھ عطا فرما دیں گے۔ کائنات دے اندر زندگی بسر کر دے والو، اور اس دے برعکس
میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نافرمانی کرنے والے دنیا دے اندر بھی انہوں نے فتنے، دنیا دے اندر انہوں واسطے مصیبتاں آزمائشاں، اور کل قیامت والے دن بھی انہوں واسطے آزمائشاں، اور حقیقت دے اندر جڑا انسان میرے پیغمبر دی اطاعت کردا ہے وہ اللہ تعالی دی اطاعت، جڑا انسان میرے آقا علیہ الصلوۃ والسلام دی نافرمانی کردا ہے گویا کیوں اللہ تعالی دی نافرمانی۔ محبت تا معیار پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت ہے، فرما بردار۔ او میں گل اگے چلاواں، ایک آن والا آیا موجم الکبیر للطبرانی دے اندر روایت موجود ہے، اس دا نام سیدنا ثوبان رضی اللہ تعالی سرکار مدینہ دی خدمت چ آئے، چہرے دا رنگ اترے، بڑے پریشان، رائیونڈ دے اندر آنے والے ہو، اردا گرتوں آنے والے مسلمانوں، جدو نبی دا جانی سار پیغمبر دی خدمت دے وچ آیا، سرکار مدینہ دی خدمت وچ آیا، میرے سرکار نے ویکھیا ثوبان دا رنگ اترے آوے، ثوبان دے چہرے دی رنگ تبدیل ہے، واہ کملی والیا میں تیری حکمت تو دنائی تو قربان جاواں، سنیا میں تیری حکمت دنائی تو قربان جاواں۔ سرکار مدینہ نے سیدنا ثوبان جس وقت ویکھیا ثوبان دا رنگ اتریا، فرمایا ثوبان اج تو مینوں پریشان پیا لگنا وے، تیرے چہرے دا رنگ اتریا ہوئے، جی یا رسول اللہ وجہ کی ہے؟ فرمایا کملی والیاں تیرے نال محبت بہت زیادہ وے، سنیا تیرے نال پیار بڑا زیادہ وے، تیرے نال عقیدت بڑی زیادہ وے۔ عرض کیتا کملی والیاں میں گھر دے اندر اپنی بیوی بچیاں دے وچ جدوں گھنا وا، جدوں میرے تے مشکلات آندیاں نے، کوئی بھی ویلا آوے آقا میں تواڈے تے جدوں اداس ہو جاواں، کملی والیاں میں تیری خدمت وچ آ گئی، میں تیرا چہرہ تک لینا وا، اللہ میریاں پریشانیاں دور کر دیندا وے، اللہ میریاں مصیبتاں دور کر دیندا وے۔ تے سیدنا ثوبان فرماندے نے سونیا اج میں اپنے گھر دے اندر اپنے بیوی بچیاں وچ کھیڈدا پیا ساں، میں کھیڈدیاں اچانک مینوں خیال آیا ذکرت الموت و موتا، عرض کیتی سونیا مینوں خیال آیا ایک ویلا آئے گا تسی بھی کائنات تو چلے جاؤ گے، سنیا تیرا ثوبان بھی چلا جائے گا، لیکن کملی والے تسی آلہ لوگ، تسی جنتاں دے وچ آلہ لوگاں دے نال ہو گے تے تیرے ثوبان دا دل نہیں لگے گا، کملی والیاں پھر میں تیرا چہرہ کیویں ویکھ سکاں؟ آقا دنیا تے مینوں پریشانی آندی ہے، میں تہاڈا چہرہ تک لینا واللہ مصیبتیں دور کر دے، پریشانیاں دکھ تکلیف سب بھول جاندے نے جس وقت میں تواڈے چہرہ انور دی زیارت کر۔ لوگوں کڈے خوش قسمت لوگ نے جنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چہرے نوں تکیا، جنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے دی زیارت کیتی، تے آقا جدو دنیا تے ٹر جانا ہے تسی اللہ لوگ جنت وچ اللہ لوگاں دے نال ہوو گے، میں ادنا جا، اگر اللہ نے مینوں جنت عطا کر دتی تے پتہ نہیں کتھے ہوواں گا۔ جس وقت سیدنا ثوبان دی گلاں سنی، سیدہ عائشہ فرما دیا رضی اللہ تعالی عنہا، تیری میری اماں جان مومنہ دی ماں فرما دیا آسمانوں تے جبریل آ گیا، جبریل قرآن لے کے آ گیا، تے جبریل امین آن کر کے بولے نے، بول کر کے کہنے سونیا اپنی امت دے لوگاں نو اعلان کر دے اولائک الذی انعم اللہ علیہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ سونیا جڑا تواڈی فرما برداری کرے گا، جڑا تواڈی اطاعت کرے گا، تواڈے آنکھیں لگے گا، من یطیع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ سونیا انہاں نوں اعلان کر دو جڑا تواڈے نال محبت دا ارادہ کر دے نے،
دم بھر دین انہاں نو کہہ دو اللہ دی اطاعت کرو رسول اللہ دی اطاعت کرو یا اللہ اے لوگ سوال کر دین جدو تیرے نبی دی اطاعت کراؤں گے تیرے نبی دی فرما برداری کراؤں گے تیرے نبی دے آنکھیں لگاں گے اللہ بدلے دے اندر ملے گا کی فرمایا زمانے والے ہوں جدو میرے سونے دے آنکھیں لگو گے میرے سونے دی اطاعت کرو گے میرے نبی دے فرمان نو منو گے میرے نبی دے فیصلے نو منو گے میرے نبی دے احکامات نو منو گے میرے نبی دے قول نو منو گے میرے نبی دے فعل نو منو گے میرے نبی دی تقریر نو منو گے میرے سونے دیاں اداواں نو اپنا لو گے فرمایا زمانے والے ہوں کل قیامت دا دن ہوئے گا اللہ نبیاں دا ساتھ ادا کرے گا انعم اللہ علیہ من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ نبیاں دا ساتھ ادا کرے گا اللہ صدیقاں دا ساتھ ادا کرے گا اللہ شہداء دا ساتھ ادا کرے گا اللہ صالحین دا ساتھ عطا کر چھڑے کنہ جڑے پیغمبر دی اطاعت کرنے والے پیغمبر دی فرما برداری کرنے والے پیغمبر علیہ السلام دی فرامین نو سینے لگانے والے لوگوں رب کعبہ دی قسم ہے آج بھی سانو علی حجویری دے نال بڑا لیکن یاد رکھو زمانے والے ہو سیدنا علی حجویری نو میں امام مننا ہوں کائنات والے ہوں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نو میں فقاہت دا امام مننا ہوں کائنات دے اندر زندگی بسر کرنے والو امام احمد بن حنبل نو میں نبی دی حدیث دا امام مننا ہوں زمانے والے امام مالک رحمت اللہ علیہ نو آقا دی سنت دا امام مننا ہوں امام بخاری رحمت اللہ علیہ نو امام المحدثین مننا ہوں زمانے والے ہوں میں سیدنا حسین نو استقامت دا امام مننا ہوں میں سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہادت دا امام مننا ہوں میں سیدنا علی المرتضیٰ نو لوگو بہادر شجاعت دا امام مننا ہوں میں سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سخاوت دا امام مننا ہوں میں سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عدالت دا امام مننا ہوں میں سیدنا ابو بکر صدیق نو صداقت دا امام مننا ہوں لیکن یہ تو یاد رکھ لو علل اعلان کہہ رہا ہوں اس بات دا اعلان کر رہا ہوں اگر امام دین دا امام مننا ہوں صرف اور صرف محمد رسول اللہ نو مننا صلی اللہ علیہ اور مسلمان دا اے ایمان ہونا چاہیے اے ایقان ہونا چاہیے مسلمان دے سامنے پیغمبر دا حکم آ جائے پیغمبر دا فیصلہ آ جائے پیغمبر دا ارشاد آ جائے آقا دا قول آ جائے پیغمبر دا فعل آ جائے پھر پیغمبر دے مقابلے دے اندر ساری کائنات بھی آ جائے نا ہوتے ہوئے مصطفیٰ کی گفتار مت دیکھ کسی کا کولو کردار جب اصل ملے پھر نقل کیا یہاں وہم خطا کا دخل جب اصل ملے آقا دے مقابلے دے اندر کسے دی بات نہیں آتے کیوں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اللہ قرآن دے اندر اعلان فرمانے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ لوگو اگر میرے آقا دے میرے آخر الزمان پیغمبر دے حکمہ دی نافرمانی کرو گے اللہ دنیا دے وچ بھی مصیبتاں چپا دے گا آزمائشاں چپا دے گا اللہ دنیا دے اندر بھی فتنہ چ مبتلا کر دے گا اور آخرت والے دن بھی اللہ سخت دردناک عذاب فلیحذر جاؤ تاریخ پڑھ کے جس وقت جنگ احد ہوئی ہے تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدنا جبیر بن عبداللہ دی میت دے اندر 50 تیر انداز ایک درے دے اتے مقرر کر دیتا فرمایا اس میں چھڑنا نہیں جبل عنین اس وقت انہوں کیا جاندہ آج کل جنہوں جبل رماد دے نام دے نال یاد کیتا جاندہ سرکار نے فرمایا نہیں چھڑنا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سرکار مدینہ نے سیدنا جبیر بن عبداللہ بن جبیر نو 50 تیر انداز دے کے اس جہار دی چوٹی دے مقرر کر دی داؤ اور نالی میرے سرکار نے اعلان فرمایا میرے جانساروں ان رأیتمون تخفزن التیارو
فلا تبرحوا مکانکم ھذا حتی ارسل الیکم سرکار مدینہ فرمایا جانی ساروں اے درہ نہیں چھڑنا جنی دیر میرا حکم نہ آئے اگرچہ تسی ویکھو پرندے سانو نوچ دے بینے فلا تبرحوا مکانکم ھذا حتی ارسل الیکم فرمایا صحابہ اس درے نو چھڑے آؤ دینا سرکار مدینہ نے جدو ذمہ داریاں لگا دیتیاں ہونے سرکار مدینہ نے اعلان کر دیتا فرمایا صحابہ اگر تسی میں کو اسی دشمنہ دے اتے غالب بھی آؤ گئے اسی دشمنہ نو اپنی جتیاں دے تھلے روندنے بے فرمایا فلا تبرحوا اپنی جگہ تو نہ ہٹنا حتی ارسل الیکم جنی دیر میرا پیغام نہ آوے اپنی جگہ تو ہٹیاں دینا اپنی جگہ نو چھڑنا کوئی نہ اپنی جگہ تو پیچھے نہ ہٹے آؤ کائنات کے اندر زندگی بسر کرنے والوں ادھر جنگ جاری ہوئی ہے اللہ تعالیٰ نے مسلمانوں نے فتح عطا کرنی شروع کر دی دی ہے مسلمان غالب پیان دین نبی دے جانی سارا نے ویکھے آؤ کہ مسلمان غالب آگئے کچھ بول کر کے ویکھو کہ تواڈے بھائی مال غنیمت کٹھے پہ کر دین تسی بھی جا کے مال غنیمت کٹھے کرو اے جدو گلہ شروع ہو گئی آؤ سیدنا عبداللہ بن جبار فرما دینے ساتھیوں انسیدم ما قال لکم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بخاری کی روایت 339 روایت فرمایا ساتھیوں میری سرکار نے فرمایا جنی دیر میرا حکم نہ آئے اس درے نو چھڑنا کوئی نہ انو چھڑے آ جینا لیکن سیدنا عبداللہ بن جبیر دیا ساتھیاں نے گلتے غور نہ کی دا زمانے والے ہو ساتھی درہ چھڑ گئے اس چوٹی نو چھڑ گئے مال غنیمت کٹھا کرنے واسطے تھلے ادھرے کائنات کے اندر زندگی بسر کرنے والوں میرا پیغمبر معصوم عن الخطان صحابہ مغفور عن الخطان جڑے زمانے دے سب تو اعلیٰ لوگ نے اللہ نے انہاں دے ذریعے تینوں میں میسج دے چھڑے آؤ کائنات والے ہو پیغمبر تو بعد اس زمانے دیا سب تو عظیم ہستیاں نے اے او ہستیاں نے اگر انہاں پیغمبر دے حکمہ دیا نافرمانیاں کی دیا میرے پیغمبر دے حکم منن دے اندر تھوڑی سی لگرس کی تھی ہے تھوڑی جی کتائی کی تھی ہے عرش والے رب نے فتح نو شکست دے وچ بدل دیتا پھر 70 صحابہ شہید ہوئی 70 زخمی میرے آقا علیہ السلام دے ربائی 2 دند مبارک اس جنگ دے اندر شہید ہوگا پیغمبر دا سار مبارک کائنات والے ہو اللہ فرما رہے ہیں کائنات والے ہو فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ عَمْرِهِ أَمْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ جڑے لوگ میرے آقا دے حکم دیا نافرمانیاں کر دینے نا پیغمبر علیہ السلام دی حدیث دا مذاق نہ کریا کر پیغمبر علیہ السلام دی حدیث دا حکم دا فرمان دا ارشاد دا فیصلے دا عمر دا استہزاء نہ کرے اللہ دنیا دے وچ بھی مصیبتاں دے اندر مبتلا کر دے گا لوگو مسلم دی روایت مسلم 20-21 نمبر روایت ہے ایک آن والا آیا آن کر کے میرے آقا علیہ السلام دی خدمت آیا کھان واسطے کچھ اگے آیا سرکار مدینہ نے فرمایا کل بی یمینک آدھے اگو کھا آدھے تو جس وقت میری سرکار نے فرمایا کل بی یمینی گاؤ آپ دے اگوں کھاتے بول کے کہندہ لا استدیو میرے اندر طاقت نہیں میں ہاتھ نہیں کھلا سکتا میں اپنے اگوں نہیں کھا سکتا زمانے والے ہوں نبی تجانی سار بیان کر دینے ما منعہو الا الکبر فرمایا زمانے والے ہو اس بندے نے اے جواب کبر دی وجہ تو دیتا تکبر دی وجہ تو دیتا غرور گمانڈ دی وجہ تو دیتا میرے سرکار نے فرمایا لستا دادا اللہ کرے تو اندے تے طاقت ہی نہ رکھے نبی تجانی سار فرما دینے زمانے والے ہوں میں اپنی زندگی دے اندر بات دے اندر بیکھے آؤ جو دا میرے آقا نے فرمایا تو کدی بھی طاقت نہ رکھے فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والا ہوں پوری زندگی گزر گئی پوری زندگی گزر گئی فما رفعہا الہ فیہی او دو بعد اللہ پاک نے اندہ بازو او دے منہ تکرا لجان تو انہوں فالج پا دیتا پھر او دو بعد اپنا بازو کدی منہ دی طرف اٹھا نہیں سکی کدی منہ دے نیڑے لے کر آج لوگ
گل گل دے اتے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث دا مزہ ہے تسی ٹک ٹاک تے جا کے کنیاں ہی نبی علیہ الصلوۃ والسلام دی سنتاں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے احادیث دا مذاق اڑایا کادے واسطے لوگ او یارو اللہ دے کولوں ڈرنا چاہیے آؤ میں اگے گل نوں چلاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث دا مذاق کرنے والے امام ابو یحییٰ الساجی رحمت اللہ علیہ بیان کردے نے کہ اسی بصرہ دے اندر نا ایک گلی دے اندر کسے وڈے شیخ الحدیث دے کولے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث پڑھنے واسطے نا بڑی جلدی جلدی جا رہے تے جاندیا جاندیا جدوں اسی جا رہے نے ایک بدبخت ایک ظالم بندے نے ویکھیا نہ تے دیکھ کر کے اس نے مذاق کیتا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث کیڑی حدیث اور بول کر کے کہندا ہے ارفعوا ارجلکم ان اجنحۃ الملائکۃ کہ جلدی دے نال پیر چکو فرشتیاں دے پراں تو چھتی نال پیر چکو ولا تکسروها کہ تے فرشتیاں دے پر نہ ٹوٹ جان کیوں میرے آقا نے فرمایا ہے نا ان الملائکۃ لتضع اجنحتها رضا لطالب العلم جیڑا بندہ علم حاصل کرنے واسطے جاندا نا ان دی خوشنودی حاصل کرنے واسطے اللہ دے فرشتے ان دے پیراں دے تھلے اپنے پر نو بچھا چھڑدے جیڑا طلب علم حاصل کرنا انہیں پیغمبر دی حدیث دا مذاق کی پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث نو جدوں مذاق کیتا نا کہنے لگے زمانے والے ہو مینوں رب کعبہ دی قسم ہے اس سے وقت دو میں ایدیاں لتاں شل ہو گئیاں اور یہ بندہ زمین تے ڈگ پیا کائنات والو اللہ دنیا دے اندر بھی دکھا دے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث نو مذاق کرنے والے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت تو دور جا کے کوئی کہے نا میں کامیاب ہو جاواں کدی کامیاب نہیں اج مسلمان معاشرے دے اندر ذلیل و خوار ہو رہے ہیں اج اسی دعوت بڑا کرنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت بڑی پیار بڑا ہے لوگو آؤ اللہ دا قرآن سنو وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا فرمایا لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا راستہ واضح ہو جام تو بعد پیغمبر دا حکم آ جام تو بعد پیغمبر دا فیصلہ آ جام تو بعد اگر تسی کسی دوسرے دے فیصلے نو منو گے نا تسی دنیا دے اندر بھی گمراہ ہو جاؤ گے اور آخرت والے دن جہنم تلا ٹھکانہ پہنچ اور کل قیامت والے دن اللہ دی بارگاہ کچھ لوگ آن بڑے بڑے عمل لے کے اللہ تعالیٰ فرماتے ہیں عاملۃ ناصبہ تصلیٰ نارن حامیہ بڑے بڑے عمل کیتے کھون گے اللہ واللہ حکم ہو جائے گا جہنم دے اندر سیڑ دیو زمانے والے ہوں نمازاں بھی پڑھ دے کھون گے کمر نمازاں بھی پڑھ دے کھون گے قیام بھی کر دے کھون گے رکوع بھی کر دے کھون گے سجدے کر کر کے متھیاں تے محراب بھی پہ کھون گے بڑیاں بڑیاں عبادتاں کیتیاں کھون گیاں نیک نیتاں سمجھ کے کیتیاں کھون گیاں اچھیاں نیتاں سمجھ کے کیتیاں کھون گیاں رب نو راضی کرن دے کی خاطر کیتیاں کھون گیاں لیکن اللہ واللہ حکم ہو جائے گا تصلیٰ نارن حامیہ انہاں نو جہنم دے اندر سٹ دے ہائے میرے اللہ یا اللہ ان نمازاں بھی پڑھ دے رہنے اللہ نیک کام بھی کر دے رہنے یا اللہ سب کچھ کر دے رہنے پھر جہنم دا بالن کیوں بن گئے فرمایا زمانے والیوں عبادتاں تے کر دے رہنے لیکن میرے نبی دے طریقے تو ہٹ گئے کام تے کر دے رہنے لیکن میرے سونے دے طریقے تو ہٹ گئے او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں تین صحابی میرے نبی علیہ السلام دی بیویاں دے وچوں کسے ایک بیوی دے کولے آ کے پیغمبر دی زندگی دے بارے ویکھے آؤ پیغمبر دی نماز دے بارے ویکھے آؤ پیغمبر دی عبادت دے بارے ویکھے آؤ پیغمبر دے روزے دے بارے ویکھے آؤ تے بول کر کے پہلا کہندا وے میں ساری زندگی روزے رکھاں گا میں روزے کدی نہیں چھڈاں گا تے دوسرا بول کر کے کہندا وے میں اپنا سارا دا سارا وقت اللہ دی ہاں عبادت دے اندر ہی گزاراں گا میں تے عبادت ہی کردا رہاں گا تیسرا بول کر کے بولے آؤ میں شادیاں نہیں کراؤں گا میں صرف اللہ
اللہ دی عبادت دے اندر مشغول رہاں گا زمانے والے ہوں جدو میرے پیغمبر نو پتا چلے آؤ سرکار مدینہ نو تینہ ساتھیاں نو بلایا بلا کر کے پوچھیا تسی اوہی لوگ ہو جنہ فلا فلا گلہ کہیا ہاں یا رسول اللہ اسی او گلہ کہیا میرے ساتھی ہو میرے آقا علیہ السلام نے فرمایا زمانے والے ہو میں روزہ بھی رکھنا ہوں میں روزہ افطار بھی کرنا ہوں فرمایا میں عبادت بھی کرنا ہوں میں سونا بھی ہوں فرمایا میں شادیاں بھی کی دیاں نے فرمایا زمانے والے ہوں یہ ساریاں چیزاں میری سنت نے من راغب عن سنتی فلیس منی جس بندے نے میری سنت و اعراض کیتا او بندہ میرے وچوں ہی نہیں فرمایا بندہ میرے وچوں ہے ہی ربیع الاول شروع ہو گیا بڑے بڑے لوگ عقیدت دا اظہار کریں گے محبت دا اظہار کریں گے بڑے بڑے دعوے کریں گے لیکن میرے بھائیو گال کس طرح بنے خراج عقیدت ادا کرنے والوں مسلمانوں خالی محبت دا دام برنے والوں پیغمبر دے نال خالی محبت دا دعویٰ کرنے والوں او خراج عقیدت ادا کرنے والوں خراج عقیدت سے کیا کام ہوگا یہی ہے زبانی محبت کا عالم یہی ہے زبانی محبت کا عالم تو دین خدا اور بدنام ہوگا اگر سن سکو تم تو روح محمد خراج اطاعت کی طالب ہے تم سے یہی ہے جو کولو عمل کی دو رنگی مسلمانوں اگر دعویٰ کرو گے پیغمبر دے نال محبت بڑی زیادہ ہو پیغمبر دے نال پیار بڑا زیادہ ہو پیغمبر دے نال عقیدت بڑی زیادہ ہو لیکن جدو عمل دی باری آئے پیغمبر دیا سنتاں دا مذاق کرے جدو عمل دی باری آئے دل دے اندر گھٹن محسوس کرے جدو عمل دی باری آئے دل دے اندر تنگی محسوس کرے کائنات والے تو جڑا بندے دا دل ٹیڑا ہو جاندہ وے رب کعبہ دی قسم ہے اس دل دے اندر پیغمبر دی محبت نہیں رہندی رہے جس دل دے اندر پیغمبر دی اعداد نہیں اس دل دے اندر پیغمبر علیہ السلام دی محبت نہیں یہی ہے جو کولو عمل کی دو رنگی بہت درد انگیز انجام ہوگا فقط شعلہ بیانی کہ جوہر دکھا کر فقط شعلہ بیانی کہ جوہر دکھا کر کوئی قوم دنیا میں ابری نہیں ہے عمل چھوڑ کر صرف باتیں بنا کر عمل چھوڑ کر صرف باتیں بنا کر کوئی قوم دنیا میں ابری نہیں ہے یہ سچ ہے کہ میلا دو سیرت کے جل سے بظاہر ہے بام سعادت کے زینے یہ سچ ہے کہ نعت محمد کے موتی ہے ایمان انگشتری کے نگین مگر اے قصیدہ میں ان لوگوں نے پیغام دینا جانا ہوں کائنات والے ہوں جڑے خالی محبت دا دعویٰ کرنے والے جڑے خالی پیار دا دم بننے والے جڑے مفتد عاشق رسول بننے والے مگر اے قصیدہ گرو یہ تو سوچو کہ بے روح لفظوں کی قیمت ہی کیا ہے وہ بنے ہیں کہیں نقش آب رواں پر چلے ہیں کہیں خشکیوں پہ سفینے وہ کائنات کے اندر زندگی بسر کرنے والوں اگر پیغمبر علیہ السلام نل
پیار کرنے والے ہو، اگر آقا علیہ السلام نال محبت کرنے والے، میرے آقا علیہ السلام دے نال صحیح معنی دے نال پیار کرنے والے، آؤ پر میں پیغام دینا چاہنا ہوں، میں دعوت فکر دینا چاہنا ہوں، اگر اس سے کچھ بھی، اگر آقا دے نال پیار ہے، اگر اس سے کچھ بھی عقیدت ہے تم کو، تو اپنا وتیرہ بدلنا پڑے گا، نفاق کے زبان و عمل سے گزر کر صداقت کے سانچے میں ڈھلنا پڑے گا۔ سبق دے رہا ہے محمد کا اسوہ کہ آسان ہی ہے مسلمان ہونا، بہت امتحانات در پیش ہوں گے، بہت سخت راہوں پہ چلنا پڑے گا۔ میں پیغام دینا چاہنا ہوں، میں تینوں دعوت فکریہ دینا چاہنا ہوں، اٹھو مومنو، اٹھو مومنو، آج عہد کر لو، حبیب خدا کی اطاعت کر لو، پہلو عمل با عمل سے او یارو، حقیقت میں تکمیل سنت کرو گے، وہ تابندہ اسلام، وہ تابندہ اسلام جو رہ گیا ہے کتابوں کے اوراق میں دفن ہو کر، وفا کوشیوں سے جفا کوشیوں سے زمانے میں اس کی اشاعت کرو گے۔ تو توجہ میں پیغام دینا چاہنا ہوں، یہ ذوق اطاعت، یہ ذوق اطاعت سے خالی عقیدت، عقیدت نہیں صرف بازی گری ہے، جو ایثار و اقدام سے جی چرائے، محبت نہیں صرف بازی گری ہے۔ اللہ اعلان پہ فرمان دینا، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عذاب علیم۔ فرمایا زمانے والے، اگر میرے آقا علیہ السلام دے حکمہ دی نافرمانی کرو گے، ڈر جاؤ کتے اللہ دی پکڑنا آنا، اللہ دا عذاب چاڑے ہوتے نہ آ جائے، اور آخرت والے دن بھی بڑا سخت عذاب ہوئے۔ اور فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اور فرمایا کل قیامت دا دن ہوئے، جڑے دنیا دے رہ کے میرے آقا علیہ السلام دے حکمانو نہیں نہ من دے، پیغمبر علیہ السلام دے فرامین نہیں منن والے، کل قیامت دا دن رب دی محفل عدالت عالیہ لگی ہوئے گی، بڑے بڑے جتھے لوگ آن گے، فرما برداری کرنے والے بھی آن گے، جڑے آقا علیہ السلام دی اطاعت کرنے والے ہوں گے، اللہ انہوں نے انبیاء دا ساتھ عطا کرے، شہداء دا، صدیقین دا، صالحین دا اللہ ساتھ عطا کرے۔ جڑے دوسرے لوگ ہوں میرے آقا علیہ السلام نو چھڑ کے، پیغمبر علیہ السلام دے فرمان نو چھڑ کے، میرے آقا دے ارشاد نو چھڑ کے، پیغمبر دے فیصلے نو چھڑ کے، آقا دی سنت نو چھڑ کے، پیغمبر دی حدیث نو چھڑ کے، آقا دے قول نو چھڑ کے، پیغمبر دے فعل نو چھڑ کے، میرے آقا علیہ السلام دے عمل نو چھڑ کے، پورا نو اپنا آئیڈیل بنان والے نا، یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اج ویکھو نا ساڑی نوجوان نسل، ویکھو ویکھی کدھر ٹور پئی، اور حقیقت دے اندر تسی ویکھو نمازاں دا مذاق ٹک ٹاک، روزے دا مذاق، مساجد دا مذاق، سنتاں دا مذاق، پیغمبر علیہ السلام دے کتنے فرامین دا سی مذاق، کتنے فرامین اسی خود کائنات کے اندر زندگی بسر کرنے والا، زبان چو دعوت ہر انسان کرنے، لیکن پتہ عمل تو چاہتا کیوں دا عمل کیسے؟
خالق کائنات فرما رہے ہیں زمانے والے ہو کل قیامت دا دن کھوئے گا رب دی عدالت آنگیا لگی ہوئے گی بڑے بڑے لوگ آن گے سرکار مدینہ نے فرمایا کچھ لوگ ایسے بھی آ رہے ہیں میں ہوش تے کھڑا کھواں گا میں کھولتے ویکھاں گا میرے امتی بیان دینے میرے چاہنے والے بیان دینے سرکار فرما دینے میں انہوں نے انتظار کراؤں گا لیکن فرمایا زمانے والے ہوں جدو آندے پہ گھون گے اچانک راستے دے اندر اس طرح دیوار غائل ہو جائے گی تے میں پریشان ہوں گا میں پوچھوں گا یا اللہ اللہ اے دے میری امت دے لوگ نے یا اللہ اے میرے لوگ نے اللہ میرے منن والے بیان دے جانے نے دسیا جائے گا سونے اے تیرے منن والے ضرور نے لیکن سونے تینوں پتہ کوئی نہیں انہاں تیرے دین دے اندر بڑیاں بڑیاں چیزاں ایجاد کر چھڑیاں سونے تیرے دین دے اندر بڑے بڑے اپنے عمل داخل کر چھڑے تیرے دین دے اندر بڑیاں بڑیاں چیزاں داخل کر چھڑیاں روز قیامت حضرت کیسا یا رب قوم جو میری چھڑیا اینا قرآن تاڑا مولا خاص کتاب جو تیری نہ اس نال ایمان لے آگے نہ اس دے عمل کمایا کٹ دے میری امت بچوں اے بندے بار خدایا تے جنہوں اس دن پیغمبر علیہ السلام نے کیا دیتا دسو ادبت بخدہ کیڑا ہو سی ہور ٹھکانا جنہوں کہیا نبی محمد میں نہیں ہوں نال لے جانا وہ بندہ کتنا اللہ بھی فرما رہے ہیں کہ کائنات والے کچھ لوگ ایسے بد بخد ہونگے اپنی انگلہ اس طرح اپنے زبانہ دے وچ لے کے چبان تے نالے کہہ رہے ہونگے ہائے افسوس یا ویلتا لیتانی لم اتخذ فلانا خلیلا ہائے کاش میں فلان دے پیچھے نہ لگدا میں فلان اپنا آئیڈیل نہ بناندہ میں فلان دے پیچھے نہ چل لوگو زمانے دے وچ صرف ایک کی تے ہستی ہے جدے بارے اللہ نے فرمایا کہ کائنات والو انہ دی اطاعت میں عرش والے رب دی اطاعت انہ دی فرما برداری کیوں پیغمبر علیہ السلام دی گالنو صحیح معنی دے اندر مننا ہی اتباع کہلانا ہے اور غیر پیغمبر دی گال او دے پیچھے لبیک کہنا ہر طرح نہ انہوں مننا اے اتباع نہیں اور تقلید ہویا کر میرے آقا علیہ السلام دے عمل مننا کول فیلو ان دے اندر ہی کامیابی ان دے اندر ہی کامیابی فرمایا اے لوگ اس طرح اپنی انگلہ چبان کے اور افسوس کریں گے یا ویلتا لیتنی لم اتخذ فلان الخلیل ہائے کاش اسی فلان دے پیچھے نہ چل یہی فیصلہ ہے کتاب خدا کا مخالف نبی ہے مخالف خدا کا کائنات والے اس دے عملہ دی اللہ نے کوئی ضرورت نہیں جڑا پیغمبر علیہ السلام دی مخالفت کرنا پیغمبر علیہ السلام دی حدیث دا مذاق کرنا مسلمانوں آج دیکھو معاشرے دے اندر ساڑھے گرہ دے اندر آقا علیہ السلام دی سنت دے نال مذاق اسی خود کئیاں طریقہ دے نال آقا علیہ السلام دی سنت دا مذاق اڑانے لیکن سانو پتہ نہیں چلا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ فرمایا لوگو ڈر جاؤ کتے اللہ دی پکڑ نہ آ جائے رب دے عذاب دے کلو ڈرو اللہ دی پکڑ دے کلو اس وقت عام تو پہلے کامیابی ہونا لوگاں واسطے کامرانی ہونا لوگاں دے واسطے جنہ آقا علیہ السلام دی حدیث نو تھام پیغمبر علیہ السلام دے فرامین ویسے میں بس جنہیں مرضی دعوے کی تھی جاما کہ میں نے آقا علیہ السلام دے نال پیار بڑھا ہے محبت بڑھی عقیدت بڑھی لیکن جو عمل دی باری ہے عملوں میں بالکل زیرو خالی ہو جاؤں کائنات والوں پھر سمجھ لو میں نے آقا علیہ السلام دے نال محبت نہیں کہ محبت کرنے والے پھر ایک سنت تے مر جایا کریں پھر ایک عادات کٹ جایا کر دینے پوچھنے والے پوچھیا
کہ جی ایک انسان اللہ دے رستے دے اندر جہاد کرنے والا، ایک انسان سنت رسول دا دفاع کرنے والا، محدثین نے اس بات میں نقل کیتا کہ زمانے والے ہو اللہ دے رستے دے اندر جہاد کرنے لو افضل او انسان ہے جیڑا پیغمبر علیہ السلام دی سنت دا دفاع کرنا۔ پوچھنے والا پوچھا اگرچہ جہاد کرنے والا اپنی جان ہتھیلی تے رکھ کے لے کے جاندہ ہے، اپنی جان بھی لٹا دے، اپنا مال بھی لٹا دے، خود بھی شہادت جیسے منصب تے فائز ہو جائے، کیا پھر بھی اگے نہیں نکلے گا؟ فرمایا پھر بھی اگے نہیں نکل سکتا، چاہے اپنی جان بھی لٹا دے، مال بھی لٹا دے، شہادت جیسے منصب تے فائز ہو جائے، لیکن ایک طرف سنت رسول دا دفاع کرنے والا فرمایا اس دن لوگ کئی دنوں زیادہ افضل اعلی، اتنی اہمیت ہے سنت رسول۔ لوگو کل قیامت والے دن اللہ دی بارگاہ وچ بھی اوہی عمل قبول ہونے جڑے نبی علیہ السلام دے طریقے دے مطابق، جڑے پیغمبر علیہ السلام دے مطابق اسی اپنی طرف عمل کریے، وہ عمل نہیں قابل قبول، عمل وہی کرنا ہے جڑا محمد دی بارگاہ محمد دی عدالت دے وچ ہو کر جدے تے محمد دی مہر ہوئے گی، اللہ پاک نے انہوں عملہ قبول کرنا ہے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اللہ دے کلو دعا ہے اللہ صحیح معنی دے اندر سانو آقا علیہ السلام دے نال پیار محبت عقیدت کرنے والا بنائے۔ دعا ہے جو گناہگار نے بیان کیتا تسی سنے، اللہ پاک میرا بیان کرنا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔